سرمایہ دار کیتے، جنہاں نوں اللہ نے فتح عطا فرمائی، او حق والے سن، نبی دے وفادار سن۔ بس ایہہ بات یاد رکھنا۔ بس ٹائم تھوڑا جی، میں اظہار خیال واسطے ملتمس ہاں، اور ایہہ بات اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال اسی ہر جگہ تے کرنے ہاں کہ تحریک لبیک پاکستان دا اعزاز ہے کہ تسی کسے بھی مسلک دے مولوی صاحب کولوں جا کے مسئلہ پچھو، اگر اوہدے اندر کوئی غیرت موجود ہوئی، او تہانوں عدل دے نال ایہہ بات مسجد دی دیواراں توں لے کے گلی بازاراں دے وچ کھڑا ہو کے بیان کرن دے وچ بالکل نہیں جھجکے گا کہ ووٹ دی حقدار اکو جماعت ہے اور اوہدا نام تحریک لبیک پاکستان ہے۔ جزاک اللہ، جزاک اللہ۔ پیارے مسلمانو، الحمدللہ، ایہہ وی تحریک لبیک پاکستان دا اعزاز ہے۔ امیر المجاہدین بابا جی حافظ خادم حسین رضوی رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ نے جیہڑا منشور اور مشن سانوں دتا ہے، اوہدے وچ کسے شخصیت پرستی دا درس نہیں ہے، اوہدے وچ کسے وی بندے دا ذاتی نعرہ نہیں ہے۔ بابا جی رحمۃ اللہ تعالیٰ علیہ نے جیہڑا نعرہ سانوں دتا ہے، ساریاں نوں پتہ ہے۔ کسے نے اپنی جماعت دے نال اور اپنے نال کھڑا کر کے بندیاں کولوں نعرہ لگوایا، "دیکھو، دیکھو کون آیا؟" اگوں بندے بولے، "جی شیر آیا، شیر آیا۔" کسے نے نعرے مارے، "تیر آیا، تیر آیا۔" بابا جی خادم حسین رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ نے اپنے سارے منن والیاں نوں اور نبی پاک دی امت نوں نعرہ دتا، اوئے شیر تیر نوں چھڈو، دیکھو، دیکھو کون آیا، محمد عربی کا دین آیا۔ دسیا ہے، اگر اپنا ہر مسئلے دا حل چاہندے ہو تے فیر کسے ہور منشور پچھے نہیں، اس منشور پچھے چلو جیہڑا محمد عربی نے عطا فرمایا ہے۔ کیمرے دے جناب۔ جزاک اللہ جی، مہربانی۔ ایہہ دیکھو، ایہہ تہانوں ہر فلیکس دے اُتے کوئی نہ کوئی منشور نظر آئے گا۔ ہر اک نے اپنی اپنی پارٹی دا نام دتا ہے۔ حل صرف فلانی پارٹی، حل صرف فلانی پارٹی، حل صرف فلانی پارٹی۔ ایہہ ساڈے سامنے اک فلیکس لگی ہے، اوتھے وی لکھیا حل صرف جماعت اسلامی۔ لیکن اک جماعت تحریک لبیک پاکستان ہے، جیہدے پلیٹ فارم توں تہانوں اکو پیغام ملے گا، حل صرف نظام مصطفیٰ ہے۔ حل صرف نظام مصطفیٰ۔ ایہہ بات، ایہہ پیغام تہانوں صرف تحریک لبیک پاکستان دے سٹیج توں ملے گی۔ پیارے مسلمانو، دنیا تے بڑے لیڈر اسی دیکھے نیں، ہر لیڈر دی اپنی پہچان تے اپنی آواز ہے، لیکن اس جماعت دی پہچان صرف اور صرف نبی پاک دا دین ہے اور ایہناں دی اکو آواز ہے، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ بس، کسے واسطے کوئی زندہ باد نہیں۔ جتھے نبی پاک دا دین زندہ باد ہو گیا تے حضور دے دین دا کلمہ پڑھن والے وی زندہ باد ہو جان گے۔ تسی میدان کربلا توں لے کے ہن تک جتنے وی میدان اور جتنے وی دین واسطے قربانیاں دین والے نیں، امام حسین توں لے کے خادم حسین تک ویکھ لو، تہانوں سارے دے سارے ایہی گل کردے نظر آن گے، اوئے اگر اپنیاں مصیبتاں اور اپنیاں پریشانیاں توں نجات پانا چاہندے ہو، قرآن دے نال جڑ جاؤ، نبی دے دین دے نال جڑ جاؤ۔ اظہار خیال واسطے میں بڑے ادب دے نال ملتمس ہاں۔ میں اظہار خیال واسطے بڑے ادب دے نال ملتمس ہاں بابا جی سائیں غلام مرتضیٰ صاحب دی طرفوں، انہاں دے بڑے صاحبزادے جیہڑے ساڈے مہمان بنے، او اپنا اظہار خیال فرمان۔ انہاں دے آن توں پہلے بابا جی دے نعرے دے نال انہاں دا استقبال کرنا ہے۔ تاجدار ختم نبوت۔ جنہاں نوں پتہ ہے کہ ساڈے نبی زندہ باد تے سرکار دے صدقے اسی وی زندہ باد ہو جاواں گے، اپنے دوویں ہتھ اٹھا کے نعرے دا جواب دینا ہے۔ کسے بندے دا نعرہ نہیں ہے، جس نبی دا کلمہ پڑھدے ہو، اسے نبی دا نعرہ ہے، تاجدار ختم نبوت۔ اگر چاہندے ہو قیامت والے دن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ساڈے واسطے گواہی دے دیون، اوئے ساری زندگی ساڈے ناں تے اپنے ہتھ بلند کر کے جواب دیندا رہیا۔ اوہ اپنے ہتھاں نوں تھلے نہ رکھن، دوویں ہتھ کھڑے کر کے جواب دین، تاجدار ختم نبوت۔ اوئے پاکستان دی واحد جماعت ہے جیندے نال تمام علماء کھڑے نیں، تمام علماء۔ مکے اندر اک ابرہہ ناں دا بادشاہ حملہ کرن آیا، اوہدے نال کوئی وی عالم دین نہیں سی، جس دی وجہ توں اوہ حملہ کرن توں پچھے ہٹدا، بچ جاندا۔ اوہنے حملہ کرن دے ارادے نال جدوں چڑھائی کیتی، اللہ نے ابابیل بھیج کے اوہنوں سارے نوں تباہ و برباد فرما دتا۔ اوہدی ساری فوج نیست و نابود ہو گئی۔ لیکن 10 صدیاں پہلے، 10 صدیاں یا پوری اک صدی، 1000 سال پہلے، اک صدی بندی، 1000 سال پہلے اک پہلے وی بادشاہ آیا سی، جیندا نام تبع حمیری سی۔ اوہنے وی حملہ کرن دی نیت کیتی۔ اوہدے نال 400 عالم دین سن۔ اوہناں نے فرمایا، بادشاہ، ایتھے حملہ نہیں کرنا، ایتھے اللہ دے آخری نبی دی آمد ہونی ہے، ایتھے اللہ دے آخری نبی دا ظہور ہونا ہے، ایتھے حملہ نہ کریں، نہیں تاں برباد ہو جائے گا۔ اوہنے اپنا ارادہ ترک کیتا اور اوہنے اک رقعہ لکھ کے حضرت اپنے اس بڑے عالم دین نوں دتا۔ اس بڑے عالم دین کول رقعہ چلدا چلدا جناب ابو ایوب انصاری دے کول آیا۔ نبی پاک جدوں ہجرت کر کے مکے توں مدینے آئے اور رقعہ آپ نے قبول فرمایا، پھر تبع حمیری واسطے دعا وی کیتی۔ اوئے ابرہہ بادشاہ صرف 50 دن پہلے آیا سی، برباد ہو گیا۔ جنھے قدر کیتی، 1000 سال پہلے آیا سی، نبی پاک کولوں دعا لے گیا۔ ہالے نہیں سمجھے کہ کیہڑے پاسے اللہ تے اللہ دے رسول دی ذات خوش ہوندی ہے۔ جتھے علماء ہون، ساڈی گل نہیں ہے، اسی تے علماء دے پیراں دے تھلے آن والی جتیاں نوں اپنی اکھ دا سرمہ سمجھنے آں۔ اسی اوہناں دے قدماں وچ بہن نوں اپنا اعزاز سمجھنے آں۔ علماء دی برکت دے نال یہ خاموشی کہاں تک؟ اوہدے وچ وی پروفیسر کالج دے لکھن والے نے لکھیا ہے، اوئے، جے ایہہ علماء نہ ہوندے تے تہاڈا جنازہ پڑھان والا وی کوئی نہیں سی لبھنا۔ ایہہ اسی کوئی اپنی بات یا کسے مولوی دی لکھی بات نہیں کر رہے۔ ایہہ سکول دے ٹیچر اور پروفیسر دی بات ہے۔ اگر ایہہ دیندار علماء نہ ہوندے تے تہاڈا جنازہ پڑھان والا وی کوئی نہ ملدا۔ میں کہنا سوہنیو، بچے دے پیدا ہون توں لے کے گھر دے وچ وفات ہون تک ساڈے کم کون آندے نیں؟ پنج ٹائم پچھے نیت کر کے کیندے نماز پڑھدے آں؟ آج لوگ گھروں میں بیٹھ کے یہ باتیں کرتے ہیں اور گلیوں، بازاروں، چوکوں میں بیٹھ کے یہ باتیں کرتے ہیں۔ مولوی آگے نہیں آ سکتے۔ اگے پنج ٹائم نماز پڑھاندا کون ہے سوہنیا؟ پنج ٹائم اگے کھڑا ہو کے کون نماز پڑھا رہا ہے؟ اور تیرے جمن توں لے کے مرن تک سارے دے سارے دین دے مسائل کون بیان کر رہا ہے؟ پیارے مسلمانو، اگر چاہندے ہو کہ اسی اپنے دین نوں ایویں محفوظ رکھیے جیویں نبی پاک نے ساڈے تک پہنچایا ہے، پھر کسے ہور پاسے نہیں کھڑے ہونا، رسول پاک دی وفادار جماعت دے نال کھڑے ہونا ہے، جیندے نال سارے علماء کھڑے نیں۔ کسے وی مسلک دے عالم دین کولوں جا کے پچھو، ووٹ کنوں دینا ہے، کنوں ووٹ دینا ہے؟ اکو آواز آئے گی، تحریک لبیک پاکستان۔ ہاں جی، ایہہ میں کوئی اپنے کولوں گل نہیں کر رہا، تسی آزما کے ویکھ لو، آزما کے ویکھ لو۔ ورنہ کئی جماعتاں نیں جنہاں نے قادیانیاں نوں بھین بھرا کہیا اور اوہناں نے اپنی تقریراں وچ گل کیتی، ایشور بھی، رام رام بھی اور بھگوان بھی اور جناب والا یہ سارے رنگ، گرو، واہے گرو، یہ سارے اللہ کے رنگ ہے۔ میں کہیا سوہنیا، جے سارے اللہ دے رنگ نیں، پھر إن الله لعن الكافرين وأعد لهم سعيرا۔ ایہہ اللہ لعنتاں کنہاں تے پاندا پیا ہے؟ جے اوہ بھگوان کرن والے، واہے گرو تے رام رام کہن والے وی، اوہ وی اللہ دے رنگ نیں، پھر لعنت کیندے تے ہے؟ جے اگر اوہناں بھگوان اور واہے گرو، رام رام کرن والیاں تے اللہ نے لعنت فرمائی ہے، کیہڑی زبان دے نال تقریر کردا ہے بھئی اللہ دا رنگ ہے؟ کیہڑی زبان دے نال؟ کیہڑا دین، کیہڑی سوچ، کیہڑا نظریہ؟ ساڈی کسے نال دشمنی ذاتی نہیں ہے، کسے نال ساڈی دشمنی ذاتی نہیں ہے۔ ساڈی دشمنی اللہ اور اس دے رسول دی رضا واسطے ہے، اور ایہہ اعلان اللہ دے اپنے محبوب دی زبان توں کروایا ہے، جن نے قیامت تک دشمنی اللہ اور اس دے رسول دی رضا واسطے کیتی، دوستی اللہ اور اس دے رسول دی رضا واسطے کیتی، قیامت والے دن کسے شے دا سایہ نہیں ہونا سوائے اللہ دے عرش توں۔ جیہڑا دشمنی دوستی اللہ واسطے کرے گا، اللہ اوہنوں اپنے عرش دا ٹھنڈا سایہ عطا فرما دے گا۔ ساڈا معیار اللہ تے اللہ دا رسول ہے۔ کسے دی ذات پاروں یا کسے دے کردار یا کسے دے مال و دولت توں سانوں کوئی غرض نہیں۔ صرف اکو غرض ہے، ساڈے نبی دے دین واسطے آؤ، جس دین واسطے امام حسین پاک جیسا خون وی قربان ہویا، علی اکبر جیسی جوانی وی شہید ہوئی ہے، اس دین واسطے۔ اظہار خیال واسطے بابا سائیں غلام مرتضیٰ، انہاں دے صاحبزادے، تاجدار ختم نبوت۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ آپ صلی اللہ علیہ وسلم اور آپ کی آل پر اربوں کھربوں درود و سلام۔ تاجدار ختم نبوت زندہ باد، پاکستان زندہ باد، علامہ سعد حسین رضوی زندہ باد۔ میں تمام دوستاں دا شکریہ ادا کرنا جنہاں ایہہ سوہنی محفل سجائی تے سانوں دعوت دتی۔ میں دوستاں نوں دسنا چاہنا، میرے دوست، میرے بھائی، میرے بزرگ، جنے وی ایتھے اس محفل وچ آئے بیٹھے نیں، ساڈا پاکستان 1947 دے وچ بنیا۔ سارے دوست جاندے نیں پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ 1947 توں لے کے 2024 تک ساڈا ملک جس واسطے بنیا سی، اوہ سی نظام مصطفیٰ دا نفاذ۔ 1947 توں لے کے 2024 تک ساڈے ملک دے وچ نظام مصطفیٰ دا نفاذ نہیں ہویا۔ اگر 1947 دے وچ قائد اعظم محمد علی جناح نوں زندگی موقع دیندی، زندگی نے ساتھ نہ دتا محمد علی جناح رحمۃ اللہ دا، تے نظام مصطفیٰ دا نفاذ نہ ہو سکیا۔ بھائیو، 1947 توں بعد جیہڑا حضرت قائد اعظم محمد علی جناح دا جانشین بنیا، اوہدا ناں ہے خادم حسین رضوی۔ بے شک، بے شک۔ انشاءاللہ تعالیٰ، اللہ دے فضل نال تہاڈے دوستاں نال وعدہ کر کے جا رہیا، تسی تحریک لبیک دا حصہ بنو، تحریک لبیک یا رسول اللہ دی جماعت نوں کامیاب کرو۔ تے سب توں پہلے اسی، ساڈی جماعت پارلیمنٹ دے وچ جیہڑا بل لیاوے گی، نظام مصطفیٰ دا نفاذ ہووے۔ جدوں نظام مصطفیٰ دا نفاذ ساڈے ملک دے وچ ہو جائے گا، ساڈے جیہڑی مخالف قوتاں نیں پاکستان دیاں تے اسلام دیاں، انہاں نوں پتہ لگ جائے گا کہ اسلامی حکومت آ گئی ہے۔ جیہڑے پہلے حکمران نیں، اوہ تاں سارے انہاں دے چٹے وٹے نیں، انہاں دے پیروکار نیں۔ اسلامی حکومت نہیں آئی تے ساڈے ملک تے اینے قرضے چڑھ گئے نیں، جیہڑے اسی ادا کردے کردے ساڈیاں آؤن والیاں نسلاں وی ادا کرن تے اوہ ادا نہیں ہو سکدے۔ جدوں نظام مصطفیٰ دا نفاذ ہوئے گا، کفار نوں پتہ لگ جائے گا کہ ایہہ سود دین والے نہیں نیں۔ ساڈا قرضہ اوسے دن پہلے بل دے وچ ہی ختم ہو جانا ہے۔ کیونکہ اللہ پاک نے فرما دتا ہے کہ سود والیاں نال میری کھلی جنگ ہے، سود والیاں نال میری کھلی جنگ ہے۔ ایہہ مسلمان ہون دے باوجود وی سود لیندے رہے، تے مسلمان کس گل دے نیں؟ اگر ایہہ مسلمان سن تے انہاں نوں خوف کس گلوں آونا سی؟ اللہ پاک نے قرآن مجید وچ فرمایا ہے، اگر تسی مومن جے، اگر تسی مومن جے تاں تسی غالب رہو گے۔ ساڈے حکمران اگر مومن ہوندے تے انہاں دا پوری دنیا تے حکم چلنا سی، انہاں the order چلنا سی۔ ساڈے تے آرڈر امریکہ دا چلدا رہیا، انگلینڈ دا چلدا رہیا، کینیڈا دا چلدا رہیا۔ کیوں چلدا رہیا؟ کیونکہ اسی اتوں توں مسلمان ساں، اندروں تاں انہاں دے نال ساں۔ جنا چر ساڈے حاکم عالم دین نہیں بنن گے، حق والے نہیں بنن گے، اونا چر اسیں کفار دیاں اکھاں دے وچ اکھاں پا کے کیویں گل کر سکنے آں؟ کیونکہ اسیں بھیک منگن والے آں، بھکاری آں۔ قرضے لے لے کے ساڈا ایہہ حال ہو گیا۔ میں بھراؤ تہانوں دسنا چاہنا، کربلا دے مقام تے مولا امام حسین پاک اور یزید دا رولا کی سی، تسیں سارے جاندے جے۔ تخت تاں یزید کول سی، حکومت یزید کول سی۔ مولا امام حسین پاک کولوں یزید نے بیعت منگی سی۔ بیعت دا مطلب ہے ووٹ، پرچی۔ مولا امام حسین پاک حق دی خاطر ڈٹ گئے۔ مولا امام حسین پاک نے فرمایا، میں جھوٹے نوں ووٹ نہیں دے سکدا، جھوٹ نال میرا کوئی تعلق نہیں۔ جھوٹا جڈا مرضی تگڑا ہووے، جھوٹ نوں جنا مرضی پالش کر لو، جھوٹ نے اک دن ختم ہونا تے حق نے غالب آؤنا۔ حق نوں غالب آؤن توں کوئی نہیں روک سکدا۔ ان شاء اللہ تعالیٰ اللہ دی ذات سچی، محمد مصطفیٰ دا نظام سچا، تے جیہڑا اوہدے نال محبت کرے گا اوہ وی سچا۔ ساڈی جماعت نوں اللہ دے فضل نال نہ ہی تاں ڈرایا جا سکدا ہے تے نہ ہی جھکایا جا سکدا ہے۔ ایہہ سارے عاشق رسول نیں، ایہہ آپدا خون تاں دے سکدے نیں، لیکن باطل دے اگے سر نہیں جھکا سکدے۔ ایہہ ہمیشہ جس وقت وی ایہناں دیوانیاں نوں ایہناں دا خون منگیا گیا، ایہناں پیش کیتا۔ ممتاز حسین قادری دی صورت، غازی علم دین شہید دی صورت وچ۔ اوہ کون لوک سن؟ اوہ اک غریب گھرانے نال تعلق رکھدے سن، اوہناں دا تعلق وڈیاں گھرانیاں نال ہرگز نہیں سی۔ میں تہانوں دسنا چاہنا، پاکستان بناون والے وی ایہہ غریب سن۔ قائد اعظم محمد علی جناح دے جنے ساتھی سن، اوہ سارے ماڑے لوک سن۔ جاگیرداراں، وڈیاں، نواباں نے محمد علی جناح دا ساتھ نہیں سی دتا پاکستان بناون وچ۔ میں تہانوں بھراؤ ایہہ گل دسنا چاہنا، جیویں تسیں پاکستان حاصل کیتا سی قربانیاں دے کے، تے ساڈی جماعت نے قربانیاں بے بہا دے لئیاں نیں اس اسلام نوں بچاؤن واسطے۔ تے ساڈے علامہ خادم حسین رضوی نے جیہڑا علم حق دا اٹھایا ہے، اوہدے وچ ساڈیاں باہواں بنو، ساڈا ساتھ دیو تے پاکستان دے وچ اسلامی حکومت دا نفاذ واسطے ساڈا ساتھ دیو، نہ کہ اوہناں یہودی ایجنٹاں دا ساتھ دیو جنہاں کارگل دے وچ ساڈے بے بہا جیہڑے فوجی سن اوہ شہید کروا دتے۔ تسیں سارے جاندے جے، ساڈی جتی ہوئی جنگ ایہناں ہروا دتی۔ ساڈے فوجیاں نوں حکم دتا کہ واپس آ جاؤ، کیونکہ ایہناں دے تعلق انڈیا نال نیں، ایہناں دے تعلق اسرائیل نال نیں، ایہناں دے تعلق امریکہ نال نیں۔ اسیں جیہڑی اوہ جتی جنگ سی، اوہ ہار گئے۔ ہن مزید تسیں ویکھ لوو فلسطین دے وچ کی ہو رہیا ہے۔ اسیں جیہڑے بمب بنائے نیں، اوہناں نوں ڈرائنگ روم وچ رکھن واسطے نہیں بنایا، اوہ ساڈے اسلامی بمب نیں۔ اوہناں دا مقصد کی سی کہ کسے وی ملک دے وچ، جیہڑے ساڈے اسلامی ملک نیں، اوہناں دے وچ کوئی اسلامی ملکاں نوں میلی اکھ نال ویکھے گا تے اسیں اوہ بمب استعمال کراں گے۔ لیکن ایہناں اوہ بمب اوتھے استعمال کیتے نیں۔ ساڈیاں بھیناں، ساڈے بھائی، ساڈے بچے اوہناں ملکاں دے وچ شہید ہوئے نیں تے اوہ بمب اوویں دے اوویں ساڈے ڈرائنگ روماں چ سجے پئے نیں۔ اگر اوہناں ساڈے جیہڑے اسلامی میزائل نیں، اوہناں دا رخ اسرائیل دی طرف کر دیندے تے اسرائیل دی تاں طاقت ہی نہیں سی کہ فلسطین تے حملہ کر سکدا۔ اس پاروں میں سارے دوستاں، سارے ساتھیاں نوں دعوت دے رہیا کہ 8 فروری نوں کرین تے مہر لا کے ساڈی جماعت نوں کامیاب کرو، جیہڑی کافراں دی اکھاں دے وچ اکھاں پا کے گل کر سکے گی، اوہناں نوں اٹ دا جواب پتھر وچ دیوے گی۔ لبيك، لبيك، لبيك يا رسول الله، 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 لبيك. میں تہانوں بھرا دسنا چاہنا، اگر جیہڑے نون لیگ والے نیں، ایہناں دے حکمران تے ایہہ ملک واسطے ایڈے ہی خالص نیں تے ایڈے ہی محب وطن نیں، تے میں اوہناں نوں چیلنج کر کے جا رہیا۔ آن دی ریکارڈ رانا اسحاق خان نوں میں کہہ کے جا رہیا تہاڈے بھراواں دے سامنے کہ اوہ جنی جائیداد اے جیہڑی اوہنے لٹ کے بنائی ہوئی اے، لٹی تے ساڈی سو نا، اوہ ساری جائیداد حکومت پاکستان نوں دیوے۔ میں اوس توں پہلے میرے بابا سائیں دی یا اوہدے بچیاں دی جنی جائیداد اے، اوہ حکومت پاکستان نوں اسیں دین دا اعلان کرنے آں۔ اگر اوہ حق نال نیں، اوہناں دی جماعت حق نال اے، تے ساڈے ملک دا جیہڑا بیرونی قرضہ اے، اوہ اپنے آپ ہی لہہ جائے گا۔ اوہ آپدے حکمراناں نوں آکھن، نواز شریف نوں کہن کہ توں وی آپدی جائیداد ساری پاکستان دے ناں کر۔ جنی وی جائیداد بنائی ہوئی، جے توں محب وطن ایں تے آپدی جائیداد دا اعلان کر۔ ساڈے ملک دا قرضہ لہندا اے کہ نہیں لہندا؟ ایہناں دیاں جائیداداں کینیڈا چ، ایہناں دی امریکہ چ، ایہناں دی انڈیا چ، تے ساڈے بال تاں روٹی دے اک اک نوالے نوں ترسدے پئے نیں۔ اوہ کنھے حال کیتا؟ ایہہ آہندے نیں ہن چوتھی واری وی سانوں منتخب کرو، چوتھی واری سانوں فیر وزیر اعظم بناؤ کہ اسیں جیہڑیاں ہن بالاں دے تیڑ شلواراں نیں، اوہ وی لاہ کے ایہناں نوں دے دئیے، کپڑے وی دے دئیے۔ اگے سارا کجھ ساڈا لے لیا نیں۔ اگر اینے محب وطن نیں تے دین آپدیاں جائیداداں، اسیں وی تے ساڈی جماعت وی اعلان کردی اے۔ آون اس میدان دے وچ، حق سچ دے خاطر کھڑے ہون گا۔ صرف حق سچ دی جیہڑی جماعت اے، اوہ تحریک لبیک یا رسول اللہ۔ اس توں علاوہ ساڈے ملک دا کوئی حل نہیں۔ 8 فروری نوں ساڈی جماعت نوں کامیاب کرو تے دین نوں تخت تے لیاؤ۔ جنا چر دین تخت تے نہیں آوے گا، ساڈے ملک دا ایہو ہی حال رہنا جی۔ اگر تسیں چاہندے جے کہ پاکستان اسلام زندہ باد ہووے، تے فیر تہانوں 8 فروری نوں کرنین تے مہراں لاونیاں پینیاں نیں، ساڈے ساتھی بننا پینا اے تے ساڈی تحریک نوں کامیاب کرنا پینا اے۔ ساڈی تحریک کامیاب ہووے گی تے تسیں کامیاب ہووو گے انشاءاللہ تعالیٰ۔ عدل دا نظام قائم ہووے گا، سودی نظام دا خاتمہ ہووے۔ تمام دوستاں دا شکریہ، بہت مہربانی۔ ماشاءاللہ، ساڈے این اے دے کینڈیڈیٹ دی طرفوں بڑا خوبصورت اظہار خیال فرمایا۔ اللہ پاک ایہناں نوں مشن تے ثابت قدمی نصیب فرمائے۔ لو جی، اک گل کر کے میں اپنے ایم پی اے دے امیدوار میاں فاروق قصوری صاحب نوں مائیک دینا اظہار خیال واسطے۔ امام عالی مقام امام حسین پاک دے بڑے بیٹے دا نام کی ہے جی؟ حضرت علی اکبر۔ بڑے بیٹے دا نام کی؟ حضرت، جنہاں نوں یاد ہے اچی بولو، حضرت، حضرت، حضرت علی اکبر۔ امام حسین پاک دے وڈے بیٹے دا نام حضرت علی اکبر، آپ دے چھوٹے بیٹے دا نام حضرت علی اصغر۔ ساڈے بڑے ایسے سجن بیلی نیں جیہڑے کہندے نیں جی حضور، وڈا تہاڈے واسطے، چھوٹا اوہدے واسطے، چھوٹا تہاڈے واسطے، وڈا اوہدے واسطے۔ میں کہنا سوہنیا، جے امام حسین پاک دے نال پیار ہے نا، تے فیر امام حسین پاک ایہہ نہیں عرض کیتی، ایہہ نہیں گل کیتی، یا اللہ، وڈا تیرے واسطے، چھوٹا ایہناں واسطے، یا چھوٹا تیرے واسطے، وڈا ایہناں واسطے۔ عرض کیتی، یا اللہ، وڈا وی تیرے واسطے، چھوٹا وی تیرے واسطے، بس توں راضی رہویں، میرا سارا کجھ تیرے واسطے۔ لبیک یا رسول اللہ، لبیک یا رسول اللہ، لبیک یا رسول اللہ۔ اگلی بات، اگلی بات۔ مہربانی، مہربانی، بڑی مہربانی، جنہاں نے ہتھ اٹھا کے شکریہ ادا کیتا، اللہ اوہناں دے ہتھاں نوں سلامت رکھے، ہر بیماری اور ہر فالج دے مرض توں اللہ حفاظت رکھے۔ بس ایہہ یاد رکھنا، مومن کدے اندروں ہور تے باہروں ہور نہیں ہوندا، محفل وچ ہور تے تنہائی وچ ہور نہیں ہوندا۔ مومن اوہ اے جیہدے بارے امام حسین پاک نے فرمایا، جیندا محفل وچ وی نعرہ اوہی ہووے تے تنہائی وچ وی نعرہ اوہی ہووے۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ جزاک اللہ، جزاک اللہ، جزاک اللہ۔ مومن کدے بدلدا نہیں ہے، مومن کدے وی بدلدا نہیں ہے۔ ایہہ تسیں بالکل مولوی عدنان دے بارے شک نہیں کرنا بھئی مسیتے دی گل ہور اے تے چوک وچ ایہدی گل ہور اے۔ الحمدللہ مسیتے وی گل ایہی اے تے چوک وچ وی گل ایہی اے۔ یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ اور مینوں ایس ٹائم سارے سندے پئے نیں۔ میں تنہائی وچ وی ایہی تقریر کردا، محفل وچ وی ایہی تقریر کردا، جلسے وچ وی ایہی تقریر کردا، لیکن جدوں تسی مہر لانی اے، تہانوں کسے وی نہیں نہ ویکھنا اے تے نہ سننا اے۔ نہ تہانوں مہر لان ویلے کسے نے ویکھنا اے تے نہ ہی کسے نے سننا اے۔ ٹھیک اے نا؟ بس ایہہ یاد رکھنا، إنه عليم بذات الصدور، جیہڑی دل دے بھید جانن والی اے، اوہ رب دی ذات اے۔ دین اسلام دی سربلندی واسطے جنہاں نے علم دین دا اٹھایا اے، اوہ تحریک لبیک پاکستان اے۔ سوہنیا، خادم حسین رضوی دی جماعت اے۔ جدوں تسی مہر لانی اے، کوئی تہاڈے کول نہیں ہونا۔ اللہ نوں حاضر و ناظر جان کے، اپنے دل و جان دا مالک سمجھ کے، کنڈے والی کرین تے مہر لا کے اللہ دا شکر ادا کرنا اے، نال دعا کرنی اے، مولا جو کر سکدا ساں میں کر دتا اے، ہن کامیابیاں توں عطا فرمانیاں نیں۔ مہربانی جی، مہربانی۔ آخری بات، بہت سارے بندیاں دی زبان تے ایہہ وی جملہ آندا اے جی، ایہناں نے جتنا تے ہے کوئی نہیں، اسی ووٹ دے کے اپنا ووٹ ضائع کرنا اے۔ تینوں کنے کہیا توں ووٹ دے کے ووٹ اپنا ضائع کرنا اے؟ تینوں پتہ نہیں؟ قرآن پڑھ تے سہی، ہر مسئلے دا اعلان، ہر مسئلے دا حل اللہ نے بیان فرمایا اے۔ نمرود نے اگ بالی ابراہیم علیہ الصلوٰۃ والسلام نوں جلان واسطے، اک چھوٹا جیہا پرندہ، چڑی نما، اوہنے آ کے اپنی چنجھ وچ پانی دا قطرہ، اک ہے ایڈا کو، اتوں منہ نکا جیہا، فیر کنا کو پانی چک لیا ہونا اے۔ اوہنے اپنا قطرہ منہ دے وچ جنا وی آ سکیا، آ کے اس اگ دے اتے سٹیا۔ کسے نے سوال کیتا، او تیرے قطرے نال اک مہینے توں اگ بلدی پئی، او کوئی بجھن لگی اے؟ اوہنے کہیا، بجھے نہ بجھے، میرا ایہہ کم نہیں، میرا کم اے اپنا حق ادا کراں۔ بس میرا کم اے میں اپنا حق ادا کراں۔ پیارے مسلمانا، تیرے ووٹ نال جتے یا نہ جتے، توں اپنا حق ادا کر۔ کسے دی گل پچھے لگ کے اپنا ووٹ کسے دنیادار دی جھولی چ نہ پاویں، نبی پاک دے دین واسطے قربانی دیویں۔ دوسری بات، حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام دی بولی لگ رہی سی۔ اک بی بی اک چھوٹی جیہی سوتر دی اٹی چک کے آ کے اس قطار دے وچ کھڑی ہو گئی جتھے یوسف دے خریدار کھڑے سن۔ کسے نے گل کیتی، بی بی تینوں خیر تے ہے، اینا اینا مل لگدا پیا اے، توں اپنی نکی جیہی سوتر دی اٹی دے نال یوسف نوں خریدن آ گئی ایں، خرید سکنی ایں؟ بی بی نے تاریخی جملہ بولیا، او پتہ مینوں وی اے، خرید میں نہیں سکدی، میرا مل وی پورا نہیں، لیکن دسنا چاہنی آں، قیامت والے دن جدوں یوسف دے خریداراں دا ناں بولے گا، او کتے میرا وی نام آ جائے گا؟ کتے ساڈا وی نام بول پئے گا؟ سوہنیا، جتھے دین دے نفاذ والیاں دا نام آئے گا اور دین واسطے کھڑے ہون والے اس پرفتن دور دے وچ اوہناں جاں نثاراں دا نام آئے گا، اک ووٹ دین دی برکت دے نال ساڈا وی نام بول پئے گا۔ بس بابا جی دے اس شعر دے نال میں مائک قصوری صاحب دے حوالے کرن لگا۔ اوئے اسی تے جان قربان کرن دے نعرے لانے آں۔ بابا جی نے سانوں دسیا، دھاگے آکھیا موم نوں دس تے سہی، لگی اگ مینوں سڑنا میں ہاسے سڑی توں جانی۔ ایہہ موم بتی ویکھی نا کدی، موم بتی، اوہدے وچ دھاگا ہوندا اے، دھاگے نوں اگ لگدی، موم بتی وی پگھل پگھل کے تھلے ڈگ رہی ہوندی اے۔ آنسو بہا بہا کے اوہ وی اپنی قربانی دے رہی ہوندی اے۔ کسے نے اوہدا مکالمہ پیش کیتا، بابا جی نے سانوں سنایا، دھاگے آکھیا موم نوں دس تے سہی، لگی اگ مینوں سڑنا میں ہاسے سڑی توں جانی۔ موم کہیا سلیم سمجھیو ناہی، ایتھے جت کے وی بازی ہر جائی دا، جنہوں من دے وچ وسا لئیے، اوہنوں سیک وی لگے تے مر جائی دا۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، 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 لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک۔ اعلان کرائے، اناؤنسمنٹ کر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا، لوح و قلم تیرے ہیں۔ بلھیا توں عاشق ہویوں رب دا تے ہوئی ملامت لاکھ۔ بلھیا توں عاشق ہویوں رب دا تے ہوئی ملامت لاکھ۔ بلھیا توں عاشق ہویوں رب دا تے ہوئی ملامت لاکھ۔ لوکی تینوں کافر کافر آکھدے، توں آہو آہو آکھ۔ میں پتر ہاں بابے خادم دا، میں پتر ہاں بابے آدم دا۔ میں پتر ہاں بابے آدم دا تے ووٹ بابے خادم دا۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک یا رسول۔ میں ایہہ شعر والیاں نوں پیغام دینا چاہنا، ایہہ اپنا ساؤنڈ اونی دیر بند کرن جنی دیر اسیں پروگرام کر رہے ہاں، نہیں تے ایہناں دا پروگرام ایتھے نہیں ہوئے گا۔ ایہہ ایتھے رضوی دم اسیں ایتھے پڑھاں گے تے تہاڈے کول بولیا وی نہیں جانا۔ ایہہ گل یاد رکھیا جے۔ پروگرام اسیں بند نہیں ہون دیواں گے تے اسیں رضوی دم ایسا کراں گے کہ تہاڈے شیخ نوں نسنا پینا ایتھوں۔ واہ، کیا کہنے! اگوں بولن وی رکھیا کہ نہیں؟ اگوں بولن وی رکھیا کہ نہیں؟ تسی ہن دیکھ رہے جے نا کہ اللہ رسول دی گل ہو رہی ہے تے نال میوزک چل رہیا ہے۔ اللہ رسول دی گل والے کیہڑے سن تے میوزک والے کیہڑے سن؟ بدر دے میدان توں لے کے یزید دے تک جتنے وی میوزک والے سن، یزید والے پاسے شراباں وی چل رہیاں سن، ناچ گانا وی چل رہیا سن اور کنجریاں وی نچ رہیاں سن۔ ایہہ یزید نے اپنا ثبوت دتا کہ میری پہچان گانے اور کنجریاں دا نچنا ہے۔ امام حسین پاک نے اپنا ثبوت دتا، اللہ رسول دے قرآن دی تلاوت ہوئی ہے اور سجدیاں دے وچ رب دی بارگاہ وچ دعاواں ہوئیاں نیں۔ صدیاں توں بعد یزید والے وی دیکھ لو تے حسین والے وی دیکھ لو۔ بابا جی خادم حسین رضوی رحمۃ اللہ تعالیٰ علیہ فرمایا کردے سن، میں اپنی ماں کولوں سنیا، حلالیاں دی وی سنداں نہیں ہوندیاں، حرامیاں دی وی سنداں نہیں ہوندیاں۔ حلالیاں دی اور حرامیاں دی سنداں نہیں ہوندیاں۔ بابا جی خادم ہتھ کھڑے کر کے سارے رسول اللہ دا نام، بس اک گل۔ بابا جی خادم صاحب فرمایا کردے سن، سپ ازلاں توں ڈنگے چلدے، سپاں نوں کوئی ڈنگ نہیں ہوندے، آراں نال پچھاتن چغلاں، چغلاں نوں کوئی سنگ نہیں ہوندے۔ فدا حسین آیا۔ شیخ نوں انشاءاللہ نساواں گے۔ آ گھما کے ایہدا وی منہ ایہنوں ہی کر دیو۔ گھما کے ایہدا منہ وی ایہنوں کر دیو تاکہ آواز ہی نہ آوے۔ منہ ایہنوں کرو ایہدا وی گھما کے، تاکہ آواز ہی نہ اُراں آوے۔ کامل چور۔ میں جھوٹے وعدے، نہیں کردا۔ واہ۔ میں جھوٹے وعدے نہیں کردا، میری محبت بازاری نہیں۔ میں تہاڈے ووٹ دا مل پاواں گا، میں رضوی آں، پٹواری نہیں۔ ماشاءاللہ جی۔ میں رضوی آں، پٹواری نہیں۔ میاں فاروق قصوری، ایڈووکیٹ ہائی کورٹ، تحریک لبیک، بس، بس۔ پاکستان توں ایم پی اے دا امیدوار آں۔ میرے نال بابا سائیں غلام مرتضیٰ ایم این اے دے امیدوار نیں تے دوناں دا نشان کنڈے والی کرہن اے۔ میں شکر گزار ہاں اہلیان بھاگو پتوکی اور جنے وی نوجوان بزرگ ساتھی ایتھے موجود نیں، انہاں نے جیہڑیاں محبتاں دتیاں نیں، اللہ نے دتیاں ساہواں، زندگی نے کیتیاں وفاواں، تے انشاءاللہ ایہہ محبتاں ڈبل کر کے واپس کراں گے۔ انشاءاللہ۔ پچھلے 75 سال توں تہاڈے کول ایتھے چور، ایتھے اچکے، ایتھے جاگیردار، سرمایہ دار، فراڈیے، جھوٹاں دے سوداگر تہاڈے کول ووٹ لین آندے رہے اور تسی دیندے رہے۔ گل میں تہانوں جیہڑی پتے دی دسنا چاہنا واں، ایہہ اوہ چور نیں، ایہہ اوہ اچکے نیں، ایہہ وڈیاں وڈیاں لینڈ کروزراں والے، ایہہ پراڈو والے، ایہہ کلاشنکوفاں والے تہاڈے وچوں نہیں نیں، کیونکہ ایہناں تہاڈا لٹیا ہویا مال نیں۔ ایہہ پراڈو تہاڈے لٹے ہوئے مال دیاں نیں۔ ایہہ جیہڑا تسی ٹیکس دتا اے، اوہ چوری کیتا ہویا مال اے۔ گل یاد رکھنا، اوہ وی دو ہتھ دو پیر لے کے جمے نیں، تسی وی دو ہتھ تے دو پیر لے کے جمے نیں۔ ایہناں دے بل جمدے امیر نیں، ساڈے بل جمدے غریب نیں۔ ایہہ کیوں اے؟ ایہناں نے جو صورتحال کیتی اے، ایتھے جو صورتحال ہو چکی اے، بجلی 14 روپے، پٹرول 14 روپے ودھ چکیا اے، 6 روپے بجلی فیر ودھ گئی اے، 4.5 روپے فیر ودھ گئی اے۔ کسے نگران حکومت دے کول کوئی اختیار نہیں اے کہ اوہ کوئی وی قیمت دی ردعمل کر سکے۔ نون لیگ دی، پی ڈی ایم دی حکومت جاندیاں ہویاں ایہہ کر کے گئی اے کہ تہاڈے کول اختیارات نیں، بل پاس کر کے گئی اے کہ تسی جداں مرضی چاہو اس عوام دی تسی چھری پھیر سکدے او، ایہناں نوں ذبح کر سکدے او۔ ایہہ سب چور لٹیرے نیں، ایہناں نوں پہچاننا اے کہ تہاڈے نال کی کردے پئے نیں۔ مینوں ایہہ دسو، جو عام آدمی دی حالت ہو گئی اے، بھکھا غریب مر گیا اے، ساڈے بال کپڑیاں توں ننگ نیں، بھکھ ڈھڈاں وچ پے گئی اے۔ اس زمیناں توں، ساڈیاں زمیناں کھوہ لئیاں، ساڈے پلاٹاں تے قبضے کر لئے، ساڈے بال اج نہ تعلیم مل رہی اے، نہ صحت مل رہی اے۔ ایہناں دے بال پراڈواں وچ کیوں؟ ایہناں دے بال لندن دیاں یونیورسٹیاں وچ کیوں؟ ایہناں دے بال امریکہ دی یونیورسٹیاں وچ کیوں؟ جدوں تسی تے میں اوسے گندے خون دے بنے آں، تے فیر ایہہ امیر کیوں، اسی غریب کیوں؟ اسی غریب آدمی 30 سال توں بعد بڈھا کیوں نظر آندا اے؟ امیر آدمی 82 سال توں بعد وی ستھن چائی پھردا اے کہ میں الیکشن لڑنا اے۔ جس شخص نے پچھلے 20 سال توں اقتدار ویکھیا، اوہنوں ایہہ وی اپنے پتر اتے اعتماد نہیں کہ اوہ اپنے پتر نوں الیکشن لڑا دیوے۔ مینوں کوئی بندہ ایتھے آ کے چیلنج کر دیوے کہ 80 سال دی عمر چ کیہڑا بندہ ایتھے آ کے لوکاں دی خدمت کر سکدا اے؟ 80 سال دی عمر چ تے اپنا آپ نہیں سنبھالیا جاندا۔ جس بندے نوں اپنے پتر اتے اعتبار نہیں، اوہنوں تہاڈے اتے وی اعتبار نہیں۔ کسے بڑے سیانے نے کہیا اے، اوہنے کہیا، جیہڑا ایتھے نکما، اوہ مکے وی نکما۔ جیہڑا پچھلے 20 سال توں نکما، اوہ اگلے 5 سال چ وی نکما، اگلے 10 سال چ وی نکما۔ مینوں شیخ صاحب دسن، ایہناں چودھریاں نے، ایہناں نکے نکے چکڑ چودھریاں نے، ایہناں نے تہاڈے سراں دے پیسے پھڑ لئے نیں، تہاڈے سراں دے پیسے ایہناں گن لئے نیں۔ ایہناں تہاڈے سر وہا کے تہانوں ویچنا اے، ساڈیاں عزتاں نوں نیلام کرنا اے۔ بیچ پچھلوں نیلام کرنا اے۔ تے فیر اس توں بعد، جتن توں بعد مینوں ایہہ دسو، میں پچھلی دفعہ ایتھے آیا، اہلیانِ باگو بدوکی نے مینوں دسیا، اسی شیخ صاحب کول گئے، اوہناں نوں کہیا، جناب، ساڈا پانی دی نکاسی دا مسئلہ اے۔ شیخ نے کہیا، تسی پانی گھٹ استعمال کیتا کرو، تسی نہ نہایا کرو، تسی منہ نہ دھویا کرو۔ او تھو کرنی چاہیدی تہانوں اس نظام اتے، تہانوں تھو کرنی چاہیدی اس شیخ اتے۔ مینوں دسو، اج کیہڑے منہ نال تسی کہن ڈئے او؟ ایہناں دے بال پراڈو لے کے جمدے امیر نیں، ایہناں دے بال بیرسٹر نیں، ایہناں دے بال لندن دیاں یونیورسٹیاں چ پڑھدے نیں، کیونکہ ایہہ ایتھے نہیں رہندے۔ میرے مقابل جنے وی امیدوار نیں، اوہ چونیاں نہیں رہندے، اوہ چونیاں توں باہر رہندے نیں۔ نہ اوہناں دے بچے ایتھے رہندے نیں، نہ اوہناں دیاں بیویاں ایتھے رہندیاں نیں، نہ اوہناں دے فیملیاں ایتھے رہندیاں نیں۔ گل یاد رکھنا، اگر اوہناں دے بچے ایتھے نہیں رہندے، اوہناں دے ایتھے فیملیاں نہیں رہندیاں، تے فیر تہاڈے واسطے یونیورسٹیاں کیوں بناون گے؟ فیر تہاڈے واسطے ہسپتال کیوں بناون گے؟ فیر تہاڈے واسطے مٹھے پانی دا انتظام کیوں کرن گے؟ کیونکہ اوہ تے ایتھے رہندے ہی نہیں، اوہ تے رہندے کتے ہور نیں۔ میں تہانوں خوشخبری سنا کے جا رہیا ہاں۔ ایہہ یونین کونسل منڈے کی اور مادھو کی، دوویں یونین کونسل تحریک لبیک پاکستان دی یونین کونسل ہے۔ ایتھوں چیئرمین ساڈا جتے گا، ایتھوں وائس چیئرمین ساڈا جتے گا، ایتھوں کونسلر اوہ بندہ جتے گا جیہدے اتے مسیتے بہہ کے تحریک لبیک ہتھ رکھے گی۔ سیانے کہندے نیں، مومن بار بار نہیں ڈنگیا جا سکدا اکو مورھی وچوں۔ اسی پچھلے 20 سال توں، اس حدیث دا مفہوم ہے کہ جناب، اسی 20 سال توں اک بندے نوں ازما رہے ہاں تے اج لوکی اوہنوں سدا بہار کہندے نیں۔ سدا بہار اللہ دی ذات ہے۔ ایہنے سانوں کمی سمجھیا ہویا ہے۔ دنیا دے اندر دو ہی ذاتاں نیں، اک امیر دی ذات ہے، اک غریب دی ذات ہے، تیسری ذات کوئی نہیں۔ تے گل یاد رکھنا، ایہنے اس گل دا مل پا دینا ہے کہ سانوں استعمال کردے رہے، ساڈیاں جائیداداں تے قبضے کردے رہے۔ ایہہ شیخ صاحب ایتھے 10 کروڑ چودھریاں نوں ونڈ کے تے ایتھوں پارلیمنٹ چ جاندے نیں تے 500 کروڑ کمان جاندے نیں، ساڈے واسطے کجھ نہیں کردے۔ اللہ نے سانوں اقتدار دتا، اللہ نے سانوں پاوراں دتیاں، زندگی نے دتیاں وفاواں، زندگی نے سانوں ساہواں، مہلتاں سانوں ملیاں۔ تے انشاءاللہ میں اہلیانِ باگو بدوکی نوں ایہہ خوشخبری دے کے جا رہیا ہاں کہ جناب، اسی انشاءاللہ یونیورسٹی آف قصور چونیاں دے اندر لبیک یا رسول اللہ، لبیک یا رسول اللہ۔ تاجدارِ ختمِ نبوت زندہ باد، زندہ باد۔ تاجدارِ ختمِ نبوت زندہ باد۔ میں تمام دوستاں نوں، بزرگاں نوں، اپنیاں ماواں نوں، اپنیاں بھیناں نوں، اپنیاں بیٹیاں نوں، اپنے نوجواناں نوں ایہہ خوشخبری دے کے جا رہیا ہاں۔ انشاءاللہ اللہ نے اقتدار دتا، اسی پاور چ آئے، پاور چ اسی گئے، پارلیمنٹ دے اندر گئے۔ ایہہ ساڈیاں ماواں تے بھیناں نوں پتہ لگ گیا اے، ساڈیاں عزتاں دے سوداگر نہیں، ساڈیاں عزتاں تے حفاظت کرن والے آ گئے۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ اسی انشاءاللہ اگر اوکاڑہ دے اندر یونیورسٹی آف اوکاڑہ بن سکدی اے تے چونیاں دے اندر یونیورسٹی آف قصور کیوں نہیں بن سکدی؟ ایہہ چوراں، ایہہ ڈاکوآں، ایہہ جاگیرداراں، ایہہ سرمایہ داراں نے نہیں بناؤنی، کیونکہ ایہناں دیاں اولاداں ایتھے نہیں رہندیاں۔ ایہہ تہاڈے نالوں ایہناں دی رہن سہن چ فرق اے، نہ تہاڈے نال اوہناں دیاں خوشیاں سانجھیاں نیں، نہ غمیاں سانجھیاں نیں، نہ تہاڈی اوہناں دے نال رشتہ داری اے، نہ اوہناں دی تہاڈے نال رشتہ داری اے۔ صرف اور صرف ایہہ ساڈے کول استعمال کردے نیں، 5 سال بعد منہ وکھاندے نیں۔ اوہ تے سلام لینا پسند نہیں کردا، تے اج اوہ ووٹ کیہڑے منہ نال منگن آ رہیا اے؟ گل یاد رکھنا، اس ووٹ دا تقدس اے۔ ووٹ اک شہادت اے۔ ایہہ شہادت تسی دینی اے، ایہہ بندہ چنگا اے، ایہہ بندہ ماڑا اے، تے ایہہ شہادت اپنی تسی ضائع نہیں کرنی۔ تسی ہمیشہ حضور دے دین دے نال کھڑے ہونا اے، تسی اسلام دے نال کھڑے ہونا اے اور ایہہ سودی نظام دے خلاف کھڑے ہونا اے۔ اج ساڈے گھراں دے اندر بل آ رہے نیں 15-15 ہزار روپیہ، تے شیخ صاحب نوں آندا 183 روپیے۔ کمال نہیں ہو گیا؟ شیخ صاحب نوں 183 روپیے، تے ساڈے بالاں دے خون چوسو تے آپ چوری بالو تے سانوں ذبح کر دیو۔ گل ایہہ وے، ایہہ اوہ سارے سوداگر نیں جیہڑے ساڈیاں عزتاں دے سوداگر نیں۔ ساڈے مال دے ایہناں نے سودے کیتے، ساڈیاں ایہناں نے بالاں دے سودے کیتے۔ لہٰذا اللہ نے اقتدار دتا تے یونیورسٹی بناواں گے۔ اس چونیاں نوں ون وے روڈ دے ذریعے اگلے دو ضلعیاں دے نال ملاواں گے، اوکاڑہ اور پاکپتن دے نال۔ 24 گھنٹے ٹریفک موجود ہوئے گی، لاہور اور باقی شہراں دے نال تہاڈا کنکشن ہوئے گا۔ ایتھے جنی زیادہ ایتھے ٹریفک موجود ہوئے گی، اونی زیادہ ایتھے تجارت ہوئے گی، اونی زیادہ انڈسٹریاں ہون گیاں، اونیاں زیادہ جاب ہون گیاں۔ ساڈے بچیاں نوں دوسرے شہراں چ دھکے نہیں کھانے پین گے۔ میرے منشور دا اگلا پوائنٹ ایہہ وے کہ اسی انشاءاللہ دل دا ہسپتال بنایا گیا اے صرف ایہہ دسن واسطے، جناب، ایہنوں لاہور لے جاؤ۔ اوہ تے سانوں وی پتہ کہ لاہور لے جاؤ تے لاہور جاندے نوں بندہ پورا ہو جاندا اے۔ اللہ نے سانوں اقتدار دتا تے اسی اقتدار دے اندر آئے تے انشاءاللہ آپریشن ایتھے ہون گے، تمام دوست بزرگاں نوں ایتھے ٹریٹمنٹ ہوئے گا۔ اگلا پوائنٹ ایہہ وے، ایتھے ہسپتال دے اندر سانوں پرائیویٹ ڈاکٹراں، قصائیاں دے ہتھ نال چاڑھیا ہویا اے۔ ایہہ منتھلیاں لیندے نیں ایم ایس کولوں، ایہہ منتھلیاں لیندے نیں ایس ایچ او کولوں، رجسٹری محرر کولوں۔ انشاءاللہ اسی تمام ڈاکٹر دی اپوائنٹمنٹ کراں گے اور بہترین ہاسپٹل بناواں گے، تاکہ اسی اپنے آن والی اولاد نوں، اپنے بچیاں نوں، اپنے بزرگاں نوں، اپنیاں ماواں نوں، اسی اپنی بھیناں نوں اوتھے چیک اپ کروا سکیے، کیونکہ ساڈے کول بہتے پیسے نہیں۔ ایہناں نوں تے ٹیکا وی لگنا ہووے تے لندن توں لگدا اے۔ واہ، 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 کیا بات ہے۔ انشاءاللہ وقت آیا، اسی اس پنڈ دے جنے وی مسائل نیں، پانی دے مسائل ہون، نالیاں دے ہون، سہولتاں دے ہون، تعلیم دے ہون، اسی سارے معاملات حل کراں گے، اپنے کارکناں دے نال کھوواں گے، شانہ بشانہ کھوواں گے۔ جیہڑا شخص ایہہ سمجھدا اے کہ جناب اسی پرچے دے کے، اسی پریشر پا کے، اسی پانی بند کر کے ایہناں لوکاں نوں روک لاں گے، ایہہ رضوی مجاہد نیں جیہڑے تلواراں دیاں دھاراں تھلے نہیں جھکے، جیہڑے گولیاں تھلے نہیں جھکے، جنہاں جاناں دتیاں، جنہاں خون دتے، جنہاں جیلاں بھریاں، جنہاں نے ہتھکڑیاں لوائیاں، ایہہ تہاڈے سامنے جھکن والے نہیں۔ اسی انشاءاللہ محافظاں، ایہہ ساری جماعت اگر ادھے گھنٹے چ پاکستان بند کر سکدی اے تے ادھے گھنٹے چ چونیاں کیوں نہیں بند کر سکدی؟ اسی اک جسم دی مانند آں، تحریک لبیک اک جسم دی مانند اے۔ اک اگر انگلی نوں پیڑ ہوئے گی تے پورے جسم نوں پیڑ ہوئے گی۔ سب سڑکاں دے اتے ہون گے اور انشاءاللہ اسی ہر دوست، ہر بزرگ، ہر ساتھی، ہر مجاہد دے نال کھڑے آں۔ میری زندگی، کیونکہ میں کسان دا پتر ہاں، میں مزدور۔ لکھیا ہووے کہ میں سٹرگل عام آدمی واسطے کیتی اے، میں ایہناں جاگیرداراں واسطے نہیں کیتی، میں ایہناں دے خلاف کھڑا ہویا، میں ایہناں سرمایہ داراں دے خلاف کھڑا ہویا۔ میری قبر دے اتے وی ایہہ لکھیا جاوے کہ جناب، میں ساری زندگی عام آدمی دی سٹرگل واسطے، حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے دین دے نفاذ دی خاطر صرف کیتی اے۔ پہلا امتحان تہاڈا اے، 8 فروری نوں تسیں سانوں جتوانا اے۔ اس توں بعد ساڈے گریبان تے تہاڈے ہتھ ہون گے۔ اسیں کم نہیں کراں گے، تسیں سانوں بانہہ توں پھڑ کے روک سکدے او۔ جناب، تسیں ایہہ کم نہیں کیتا، اگلا ووٹ نہیں منگن آواں گا اگر میں اپنے وعدے پورے نہیں کراں گا۔ اور ایہہ شیخ صاحب نوں تسیں اج پیو دے پتر او تے پچھنا اے، پچھلے 20 سال توں ایس پنڈ نوں کی دتا ای؟ اج کیہڑے منہ نال ووٹ منگن آ رہے آ؟ میں تہانوں اک شعر تہاڈی نذر کر کے، اک سوال تہاڈی نذر کر کے جانا چاہنا واں۔ میں زندگی چ، 36 سال میری عمر ہو گئی اے، میں جدوں اس نظم نوں پڑھیا، میں اس بندے نوں ولی اللہ دی حیثیت نال منیا۔ مونو بھائی نے اک نظم لکھی اے، اک پیرا تہاڈی نذر کراں گا۔ اور شام نوں سون توں پہلے تسیں سوچنا ضرور اے کہ ساڈیاں اولاداں غریب کیوں نیں، ایہہ امیر کیوں نیں، ایہہ چودھری کیوں نیں، ایہہ نواب کیوں نیں، ایہہ جاگیردار کیوں نیں۔ احتساب دے چیف کمشنر صاحبا در، احتساب دے چیف کمشنر صاحبا در، تہانوں وی پتہ تے ہونا اے، 20 کنالاں دی کوٹھی وچ پنج پجارو، 40 کتے، 25 نوکر، 10 کنیزاں کتھوں آئیاں؟ احتساب دے چیف کمشنر صاحبا در، تہانوں وی پتہ تے ہونا اے، 20 کنالاں دی کوٹھی وچ پنج پجارو، 40 کتے، 25 نوکر، 10 کنیزاں کتھوں آئیاں؟ کتھے لگیاں ایہہ ٹکسالاں؟ چٹا پاؤڈر، کالی دولت کتھوں آئی؟ دیس پرایوں بنیاں چیزاں کتھوں آئیاں؟ پرمٹ لیزاں کتھوں آئیاں؟ ایہہ جنے وی وڈیاں پراڈو والے، جنے وی جاگیردار، جنے وی سرمایہ دار، ایہہ تہاڈے بچیاں دے قاتل نیں، تہاڈے بچیاں دے مستقبل دے قاتل نیں۔ ایہناں تے تھو کردے او۔ گل یاد رکھنا، جیہڑے لوک ایہناں دے پچھے بھج رہے نیں، ایہہ سارے وکاؤ مال نیں۔ ایہناں نے تہاڈے سراں دے بال چک لیا اے، لہٰذا ایہناں توں بچ جاؤ، ایہناں توں بچ جاؤ۔ ایہناں نوں ووٹ اک وی نہیں دینا۔ ایہناں نوں 8 تاریخ نوں مال وی واپس کرنا پینا اے تے ایہناں نوں جھڑکاں وی پینیاں۔ میں تمام دوستاں کولوں اجازت لینا چاہنا، اگے ساڈے پروگرام نیں۔ مہربانی، شکریہ، السلام علیکم۔ لبیک یا رسول۔ میں جیہڑا نا جی، اک گل سنو، آپاں لبیک دا خوبصورت سپرے کر کے جانا جی۔ انشاءاللہ اس سپرے توں بعد نا، انشاءاللہ کوئی اکھ چک کے سیاست وچ گل نہیں کرے گا۔ سوہنا سپرے لبیک۔ ہتھ چک کے، ہتھ چک کے، رسول اللہ۔ دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. اے رب العالمین، حضور دا دین تخت و تاج آوے، اس معاملے ساڈی مدد فرما۔ اے خالق کائنات، تیرا وعدہ ہے، أنتم الأعلون إن كنتم مؤمنين۔ غالب تساں ہی رہنا اگر رسول اللہ دا وفادار ہے۔ یا اللہ، اسی رسول اللہ دے وفادار میدان وچ ہاں، ساڈی مدد فرما۔ یا اللہ، مدد فرما، اپنا فضل فرما۔ وصلى الله تعالى على خير خلقه ونور عرشه وقاسم رزقه وخاتم نبيه محمد وآله وصحبه أجمعين. لبيك.